کہ جس ویلے بندہ پڑھ دے اشہد ان لا الہ الا اللہ وقت پڑھنا بندے اشہد ان محمدن عبدہ ورسولہ اللہ دی گواہی دین دے اللہ دے نال مصطفیٰ کریم دی گواہی دین دے کلمے وچ بھی آ کہیں تریجے دی گواہی دا ذکر کوئی نہیں وقت بندہ پڑھ دے لا الہ الا اللہ وقت گواہی دین دے اللہ دی توحید دی عقیدہ آویں دے توحید والا ولکھن دے محمد الرسول اللہ وقت گواہی دین دے ختم نبوت دی تریجا بھی ہے ہی کوئی نہ اذان پڑھو اللہ اذان پہ پڑھ دے اشہد ان لا الہ الا اللہ گواہی اللہ دی اللہ دے بعد گواہی کہن دیئے اشہد ان محمد رسول اللہ بیاوت رسول اللہ دے بعد کہیں دی گواہی نہیں کوئی علیم ولی اللہ دی گواہی دے سی تے قذاب بن سی کوئی اللہ اکبر مرزے قذاب کو منے سی تے جھوٹا بن سی دنیا والیاں کو سمجھایا اذان دے اندر بھی اللہ دے بعد محمد رسول اللہ دی ختم نبوت کلمے دے اندر بھی اللہ دے بعد محمد رسول اللہ دی ختم نبوت اے ایمان رکھنا پوسی اللہ دے بعد محمد کریم دا شان ہے جو اللہ آپ رسیں دے الحمدللہ رب العالمین تمام صفتات تعریفات سنامات مداخانیات تمام قسم دیا حمدہ اللہ واسطے جو رب ہے تمام جہانہ دا عالمین دا اللہ عالمین دا رب دے تو اللہ فرمائے دے ان اولا بیت وضع للناس للذی ببکتا مبارکا وہدل للعالمین قرآن ہدایت دا مرکز اللہ آپ فرمائے دے مکہ پاک دے اندر جرا بیت اللہ شریف ہے وہ ساری کائنات واسطے ہدایت دا مرکز ہے واللہ آپ رسیں دے کہ لوگوں دیکھو وما ہوا الا ذکر للعالمین ان ہوا الا ذکر للعالمین قرآن بھی عالمین تمام واسطے بیت اللہ بھی ہدل للعالمین تمام واسطے اللہ بھی رب العالمین تمام واسطے تو جلے آئی نبی دیواری واللہ آپ فرما رہتا وما ارسلناک الا رحمت للعالمین آج عقیدہ سے گھنو اللہ تو بعد کوئی اللہ نہیں بیت اللہ تو بعد کوئی بیت اللہ نہیں کلام اللہ تو بعد کوئی کلام اللہ نہیں محمد رسول اللہ تو بعد کوئی رسول نہیں کیوں نہیں اللہ آپ رسیندے تبارک الذی نزل الفرقان على عبده ليكون للعالمین نذیرا وہ سونیا اسد کو تمام واسطے ڈراون والا بنائے تاکہ قیامت تک نہ کوئی نبی آ سکدے نہ کوئی رسول آ سکدے نہ کوئی پیغمبر آ سکدے نہ کوئی دنیا کے اندر لوگوں امام اعظم آ سکدے قائد اعظم آ سکدے اکیلا محمد کریم حدیث پاک سناوا یا ابا ذر اول الانبیاء آدم او میرے یار اعلان کر دے ابتدا آدم پیارے تو ہوئی ہے انبیاء علیہ السلام دی حدیث پاک اول الانبیاء آدم وآخرهم محمد اختتام محمد کریم تے ہو گیا ہے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین میں کو فکر این بات ہے کہ میں قرآن وچ ختم نبوت والا عقیدہ قرآن دی روشنی وچ پیش کراں تا حدیثاں رہ ویسن حدیثاں پڑھدا رہواں تا قرآن دیاں آیتاں رہ ویسن بلکہ دنیا والا کو سمجھایا لوگوں آؤ شاٹ تھوڑا تھوڑا بات سن دے جلو کہ اللہ کریم نے اعلان فرمایا لوگوں خاتم النبیین اللہ نے خاتم النبیین محمد
کریم کو مہر بنا دیتے جی میں تحریر دے بعد مہر لگ ونجے تا اگے تحریر دی گنجائش کوئی نہیں ہوندی ایویں سونے نبی کو اللہ نے اے جی مہر بنائے کیویں بنائے اغر علیہ للنبوت خاتم من اللہ من نوری یلوح ویشہد وزم الالہ اسم النبی الى اسمہ اذا قال فی الخمس المؤذن اشہد وشک له من اسمہ لیجلہ فذو العرش محمود وہذا محمد اللہ پاک نے محبوب کریم کو جی ختم نبوت والی مہر لا دیتی ہے دو کندھیاں دے درمیان او جگمگ جگمگ کرن دیئے تے گوائیاں دین دیئے اغر علیہ للنبوت خاتم من اللہ من نوری یلوح ویشہد